ہم ثنا الہی اول ہم ثنا الہی جو مالک ہر ہر دا اس دا نام چتارن والا کسے میدان نہ ہر دا لکھ واری میں توبہ بھنی میں بے اعتبارا پھر بھی تیرے فضل کرم دا میں آسا رکھن والا عدل کرے تے تھر تھر کمن اچیاں شانہ والے فضل کرے تے بخشے جامن میں جائی منہ کالے اللہ سائیں دے بس ان کل رتبے انسان دی بس دی گل نہیں کوئی بوٹا اپنی مرضیاں دا کسے موسم چیندا پھل نہیں او شاہ نو شہر پناون لگیاں او کا حسرت لیندا پل نہیں او دے کرم دے باجو زندگی دا کوئی مقصد ہوندا حل نہیں کہ جائے دل وچ ہوب ہے دردی نہیں او ہے بختاں دا ٹھلا او تے اپنے آپ کو جیندا سمجھے میاں کالو انا للہ سمجھ کے جو نہ سمجھے میری سمجھ میں وہ نہ سمجھ ہے برائے مہربانی دربار تے آئے ہو ساڑی گال سن گنو اتنی ساڑی پوزیشن نہیں اتنی ساری عوام اسی سنبھال سکیے لیکن یہ تو ساڑا پیار ہے جدی وجہ نال اسی تواڈے کول حاضری دین واسطے آ گئے ہاں کہ جائے دل وچ ہوب ہے دردی نہیں اوہ بختاں دا ٹھلا او تے اپنے آپ کو جیندا سمجھے میاں کالو انا للہ تے جیڑا جان کے چھوڑے در ہے دردا میرا اس بندے تے کیا گلہ جیندا پیر ہووے حسنین دا بابا کیوں نہ جنت آکھے بسم اللہ اپنا ایک مختصر جا تعارف جی کہ پاکستان پنجاب پہل میں شمار ہوں خوش خوشاب میں خوب خوشگوار ہوں ویسے تو میٹرک فیل ہوں مگر ایم اے انگلش فنکار ہوں مجھے اس کی ذات پہ فخر ہے کہ میں قوم کا لوہار ہوں قصیدہ مولا علی مشکل کشاد میں ملنگیا یا علی دا میں ملنگیا یا علی دا میرا پیر یا علی ہے میرے پیر علی دا نارا بجتا گلی گلی ہے میں ملنگیا یا علی دا میرا پیر یا علی دا میرا پیر یا علی دا میرا پیر یا علی دا
Pusat.